السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کی حال چال اے؟ تسیں ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ اج اسیں 67 چک گدڑ پنڈی دے وچ آئے آں اک اپنے دوست دے کول، تے بھائیاں دا تہانوں تعارف کروانے آں۔ اوہناں دا بریڈر اگے کھڑا وا، بریڈر تسیں چیک کرو، ماشاءاللہ بریڈر واقعی بڑا برانڈ دا تے نسلی بریڈر ہیگا وا۔ تے آہ پھڑ لے یار، تے ایتھوں کن پھڑ لے ذرا، ایتھوں کن پھڑ لے۔ ایداں، ایداں کیمرے دے اگے کھلوتا رہ، ایداں، ایداں ایس طرح کر، پچھوں ایں نوں کر، پچھاڑی ایہدی ایدھر نوں کر۔ نہیں، نہیں، توں آپ اگے نوں ہو، ایتھے کھلوتا رہ۔ بس، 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 ٹھیک آ۔ تے ایہہ آ بھائی کول اسیں آئے آں۔ بھائی اپنا نام دسو ذرا، کی اے؟ جی، ذیشان۔ ذیشان صاحب؟ ہاں جی۔ ایہہ ذیشان صاحب آ جی، 67 گدڑ پنڈی دے وچ۔ تے آہ تسیں ایہناں دا بریڈر ویکھو، ماشاءاللہ ایہدے آہ کھروڑے شروڑے ویکھو، ایہدی ہائٹ دیکھو، ایہدی ہائٹ کنی اے بھلا؟ ہائٹ ایہدی ہیگی آ 53۔ 53 انچ دوستو ایہدی ہائٹ آ۔ کیا بات آ یار، واقعی 53 ہے وا ایہدی ہائٹ؟ 53 ہے۔ ہیں؟ 53۔ 53 ہائٹ آ ماشاءاللہ۔ دوستو، تسیں بریڈر ویکھو تے تہاڈی طبیعت خوش ہوندی اے ویکھ کے۔ ایہہ مونہہ کی ہیگا بھلا؟ مونہہ پورا ہو گیا۔ پورا اٹھ دند جوان آ، ٹھیک ہو گیا۔ تے اپنا نام دوبارہ دسو، نالے فون نمبر دسو دوبارہ۔ ذیشان۔ ذیشان صاحب، اپنا فون نمبر وی دسو۔ 0370۔ 0370۔ 1675۔ 1675۔ 267۔ 267، ٹھیک ہو گیا جی۔ تے ایہہ جیہڑی بکری آ، ایہہ کی اے، مونہہ کی آ؟ ایہہ وی اٹھ دند۔ اٹھ دند آ پوری؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ کراس آ کیوں؟ کراس اے۔ تے قد ایہدا کنا وا؟ قد ایہدا وی ماشاءاللہ ٹھیک لگدا وا۔ ایہدا 45 انچ۔ 45 انچ قد آ۔ دوستو، تسیں بکری ویکھو ذرا، پھڑیں ذرا ایہنوں بکری نوں، تھوڑا جیہا ماڑا جیہا دو کو پیر گانہہ نوں کریں، دو کو پیر صرف۔ دوستو ویکھو ماشاءاللہ بکری، تہاڈی طبیعت خوش ہوندی ویکھ کے کہ یار واقعی بکری آ، کیا بات آ، بڑی نسلی تے برانڈ بکری آ۔ تے اس توں بعد چ ایہہ پھڑو، ایہہ پھڑو، ایہہ پھڑو جیہڑی چھڈی آ۔ او نہیں، نہیں، پھڑ یار، اوہنے پھڑ۔ ایہہ آہ چھیلا جیہڑا کیہڑے بکرے دا، جیہڑا اگے دکھایا؟ آہ بریڈر دا دوستو، ایہہ پیداوار آ۔ میں اگے کہن لگا سی بھائی نوں کہ ایہدے بچے بُچے تے چیک کرا دے رکھ۔ ایہہ وی اوہدے ای آ۔ آہ دیکھو دوستو، ماشاءاللہ، ایہہ وی اوسے جانور دا۔ ایہدی ماشاءاللہ تسیں دیکھو، چمڑی ویکھو، ہڈ پیر دیکھو۔ تے ایہہ کھیرے جانور آ ہلے، مطلب ایڈے نہیں ہیگے۔ ایہہ بچے آ جی۔ بچے آ ہلے۔ آہ والا؟ آہ والا؟ تے اک آہ وا دوستو، ایہہ وی اوہدا ای آ؟ ہاں جی، ایہہ سارے۔ ماشاءاللہ، ایہہ ساری پیداوار دوستو، تہانوں جیہڑا بریڈر اگے دکھایا نا آپاں، ایہہ ساری اوہدی پیداوار آ ماشاءاللہ۔ ایہہ سارے کھیرے جانور آ تے سارے بکرے میرا خیال ہے نا؟ ہاں جی۔ کیا بات آ دوستو، ایہہ بکرے تے اک واری غور کرو ذرا، ایہہ آہ دکھا ذرا۔ آہ دیکھو جی، ایہدا قد کاٹھ دیکھو، ایہدا نکوڑ چیک کرو، ایہدے سنگ چیک کرو۔ تے ایہہ ہلے کچا کھیرا وا، بالکل چھوٹا بچہ۔ کنی دیر دا ایہہ؟ ایہہ جی ہویا 6 مہینے۔ 6 کو مہینیاں دا بچہ دوستو، ماشاءاللہ چیک کرو۔ تے ایہہ ہلے جدوں بنے گا تے فیر تہانوں پتہ لگے گا کہ واقعی یار کوئی چیز تیار ہوئی آ۔ ایتھے اک بکری وڈی ساری سی جیہڑی ایں نوں چل گئی، کیہڑی؟ اوہ پھڑیں ذرا۔ آہ وا میرا خیال کھڑی۔ آہ تہاڈے لاگے ای وڈی آ۔ آہو، ایہہ وی وڈی آ۔ نہیں، آہ پھڑ کے لیا اُرے۔ آہ پھڑ یار، آ یار، تھوڑا ہمت کر لے یار، 2 منٹ لگنے، فیر آپاں چلیے۔ ایہہ آہ دوستو چیک کرو، آہ وی بکری اے اک، ماشاءاللہ۔ ایہہ دُدھ دیندی اے؟ ہاں۔ بھارو ہیگے ایہدے مگر؟ ہاں جی، ایہدی چھیلی۔ چھیلی اے۔ آہ لائیں رمن، چھڈیں نا اک منٹ۔ او یار۔ ایہہ لا۔ یار، اوہدا حوانہ ماڑا جیہا دکھانا سیگا۔ چل آ لے آ اُرے، آہ وی لے آ اُرے۔ چل، ٹھیک آ۔ اسلم تکیں یار ماڑی۔ آہ لے۔ آہ کیہدا میمنا نکا جیہا بڑا سوہنا؟ کیہڑے دا؟ اوہ جیہڑی بکری۔ آہ جیہڑی ہنی گئی کیمرے دے اگے۔ ٹھیک ہو گیا۔ دوستو، آہ دیکھو ماشاءاللہ، ایہدا قد کاٹھ، بکری دی لینتھ چیک کرو۔ ایہدی کنی لینتھ ہیگی بکری دی؟ لینتھ۔ نہیں ایہدا پتہ ہیگا، لیکن ایہدا قد کاٹھ دوستو ٹھیک ہیگا وا۔ تے ایہہ اگوں آ سک نہیں؟ ہاں جی، کراس۔ کراس ہیگی اے، ٹھیک ہو۔ کنی دیر دی کراس آ؟ ایہہ تقریباً ہو گئی آ 4 مہینے دی۔ 4 مہینے دی کراس آ، ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ۔ تیاریاں چ آ، چونہہ توں اُتے۔ تیاریاں چ، ہاں، ٹھیک ہو گیا۔ دوستو، دیکھو تسیں چلدی پھردی بکری، ماشاءاللہ، کیا بات آ۔ او یار، تھلے سٹیا ہویا، پھڑ لے۔ او کیمرے دا۔ ہیں؟ عبداللہ، تیرے نال میں گل لگا کرن۔ میں نا لنگھدے اپنے بھائی وی چک لے فیر، کی گل آ؟ ہاں۔ میرے کول ہو کے آؤندا وا تے تینوں دسنا جدوں بکرا سیٹ ہو گیا نا۔ ٹھیک ہو گیا۔ فرسٹ کلاس ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ شوق بڑے چ۔ دوستو، آہ تسیں ویکھ رہے او، بھائی دے تھوڑے سارے جانور سیگے۔ پٹھ لیا۔ ایہہ سانوں ہتھ نا اوہ وی۔ لیا پتر پھڑ کے، پٹھ کیہڑی اے؟ ایہہ سانوں راہ جاندیاں بھائی نال ملاقات ہوئی سی۔ سپیشل اسیں اُدھر ای آئے سیگے بھائی غلام محی الدین والی۔ تے ایہہ راہ جاندیاں ملاقات ہوئی، مینوں بریڈر بڑا سوہنا لگا تے میں کہیا چلو جاندے جاندے نا تہانوں جانوراں دی ویڈیو ماڑی ایہہ وی لا دئیے، شارٹ کلپ لا دئیے تھوڑا جیہا ایہہ وی۔ آہ دکھا یار، آہ دیکھو۔ آہ دوستو پھڑو ذرا۔ آہ چیک کرو، آہ پھڑیں یار ایہدا کن۔ ایہہ تے مینوں اونسر لگن ڈئی کہ سوئی ہوئی آ؟ ہیں؟ کیا بات آ، کیا بات آ۔ دوستو، آہ چیک کرو ذرا، اونسر پٹھ ہیگی آ ہلے۔ تے ایہدا قد کاٹھ تسیں ہنے چیک کرو، جدوں ایہہ آس ہووے گی، سوئے گی، جسم اپنا جثہ بناؤ گی تے تسیں دیکھیو ایہہ کی شے بننی اے۔ ماشاءاللہ، کیا بات آ۔ ایہہ دیکھو، ایہدیاں کوالٹیاں چیک کرو، ماشاءاللہ، کیا بات آ۔ خوبصورت کلر، بڑا پیارا دوستو ایہدا۔ سویر نوں لاہ کے تُردی بکری اگے۔ ہالا تینوں پتا وا ہن۔ اوہ آ گئی۔ کیہڑی، آہ والی؟ ایہہ ویچنی آ؟ اچھا، اچھا، اچھا۔ لیا یار اُرے۔ ایہہ وی اونسر آ؟ ہاں جی، ایہہ وی۔ دوستو، آہ دیکھو ذرا، کیا بات آ۔ ایہہ مستیویں نال کھیری۔ ہاں، صحیح اے۔ ہاں جی۔ بابے دا بیٹا ای بابا۔ دوستو، ایہدا آہ چیز چیک کرو، ایہدا نکوڑ چیک کرو ماشاءاللہ۔ تے ایہدے نے تھناں چ کجھ دُدھ وی پایا ہویا، مستیویں دا دُدھ آ ایہہ۔ ہاں جی۔ تے ایہہ نا ماشاءاللہ کھیری آ ہلے مونہوں، کیا بات آ۔ دکھائیں یار، ایدھر آئیں ذرا پتر۔ دوندی ہو گئی اے، دوندی اے، ہاں۔ کیا بات آ۔ بابا زیادہ آہندا، زیادہ آہندا۔ گرمی اے، چل کوئی نئیں، دس ہزار۔ ایہہ آہ وی بریڈر آ میرا خیال؟ نئیں، ایہہ نئیں بریڈر۔ ایہہ کی ہے؟ تے بکرا ای اے نا؟ ایہہ بکرا اے، ایہنوں۔ اچھا، اچھا۔ ویسے ای رکھیا۔ اچھا، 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 اچھا۔ ٹھیک ہو گیا۔ بھائی ذیشان، اپنا نمبر یار دسیں اک واری۔ 0370۔ 0370۔ 1675267۔ 1675267۔ اچھا، ایہدے وچ اگر کوئی بندہ جانور منگے تیرے کول شوق نال، کوئی ویچن والا وی کوئی جانور ہیگا وچ کہ نئیں؟ شوق نال کوئی بھائی آوے تے کر لئی دا۔ کر لئی دا، ٹھیک ہو گیا۔ شوق۔ دوستو، نمبر دوبارہ تسیں سن لوو بھائی ذیشان دا، تے فیر تہانوں اگلی گل دسدے آں۔ نمبر بولیو۔ 0370۔ 0370۔ 16752 1752 67۔ 267، ٹھیک ہو گیا۔ ایہہ ذیشان صاحب the number اے جی۔ ہور وی کوئی جانور رہندا وکھان والا؟ ایہنوں چابی میں کیہا۔ اچھا، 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 کوئی نئیں، چابی نئیں، کوئی کچھ نئیں۔ کی ناں پٹھان دا بھلا؟ اوہدا نام ہیگا احسان، احسان پٹھان۔ اوہدے کول وی چلدے آں۔ اوہ دوستو، جیہڑا بریڈر تہانوں دکھانا نا اسیں، اوہ احسان پٹھان صاحب نیں۔ ایہہ 66 چک دے نیں۔ اوہناں کول تہانوں جا کے نا، اوہ جیہڑا بریڈر تہانوں ویڈیو پچھلی دے وچ اسیں دسیا وا کہ یار اوہ بریڈر تہانوں اسیں دکھاندے آں، اسیں اوہدے کول چلے آں ہن۔ تے اوہدی ویڈیو تہانوں جیہڑا 48 انچ دا، 48 انچ دسیا سی نا، 48 انچ دا بریڈر تہانوں اوہ چیک کراندے آں۔ اللہ خیر رکھے۔ اسیں ہن اودھر ای چلے آں۔ تے اگر تہانوں ساڈی ویڈیو اچھی لگدی، ساڈے چینل نوں سبسکرائب ضرور کریا کرو، ویڈیو نوں لائک شیئر کریا کرو تے کمنٹاں چ اپنی محبتاں دا اظہار ضرور کریا کرو۔ ٹھیک ہو گیا جی دوستو، اللہ حافظ، دعاواں چ یاد رکھنا۔